پڑھان والے سید نے تسی سرگانے بھی یہ تے مندے ہو بھائی اتنے کوئی سید آਉਂਦਾ ਹੁੰਦਾ سید چند پیر دے روپ تے کلمے پڑھا گیا بندیاں اجے بندے تا ہی کھڑے تسی اس گل نو نہیں سمجھنا لیکن اسی یہ رمز سمجھے لا الہ الا اللہ سرگانے آؤ جی اتنے وہ سید نہ ہوتا تو انہوں تساں بھی رڑ گیا ہونا اس سید دی روحانیت نال بچے بندے ہو یہ ہے میں تسی سمجھا با تسی بیٹھے ہو سیدہ دیا نیکیاں نے ساٹے دے اے انہاں دے روحانی قدم لگ دے رہن تو انہوں انہاں دے ہاتھ دین دی سعادت نصیب ہوئی تو اڑیاں اکھاں اس اللہ دے ولی دی زیارت کی تھی اس زیارت دا فیضان ہے کہ ایڈے جکھڑ بھی جھلے نے تے سرگانے اجے پیران دے کھڑے ہیں تو دی راز تے ہے نا با کسے سید دی نظر دا کمال ہے تسی کی سمجھ دو بھئی ایویں ہی بندے لگے پھرتے ہوندے نا ایک بندے آکھیا بھئی بارش دی یار دعا کرو بارش نہیں ہوندی بھی گرمی بڑی بندے دعا کی تھی بارش کوئی نہ ہوئی اس آکھیا آکھو تو میں کرا انہوں نے آکھیا تو چا کر وہ باہر نکلے تو اس آکھیا یا اللہ میری اکھاں دے صدقے بارش دے مین وسن لگ پیا بندیاں